بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. بسم الله الرحمن الرحيم. فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد في مقام آخر: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: والذي نفسي بيده لا يبغضنا أهل البيت أحد إلا أدخله الله النار. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. اطاعت خلفائے راشدین تصویر ہے اسلام کی، اطاعت خلفائے راشدین تصویر ہے اسلام کی، محبت اہل بیت سے تکمیل ہے ایمان کی. سجدہ عشق ہو تو عبادت میں مزہ آتا ہے، سجدہ عشق ہو تو عبادت میں مزہ آتا ہے، خالی سجدوں میں تو دنیا ہی بسا کرتی ہے. تیرے سجدے کہیں تجھر کافر نہ کر دے، تو جھکتا ہے کہیں اور سوچتا ہے کہیں. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، صحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے. مختصر حمد و ثنا تو بعد نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل خانہ جنہاں نو اہل بیت کیا جاندا ہے، جنہ دے متعلق
محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حکم فرمایا، والذی نفسی بیدہ، قسم ہے اس ذات دی جس کے ہاتھ دے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی جان ہے، لا یبغضنا اہل البیت احد، کوئی شخص تاڈے اندروں اہل بیت دے نال بغض نہ رکھے، اہل بیت دے نال بغض رکھن والا الا ادخلہ اللہ النار، اللہ پاک اس بندے نو جہنم دے اندر داخل کر دیں گے۔ انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر اہل بیت دی شان دا تذکرہ کریں گے۔ دعا ہے اللہ رب العالمین حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمان۔ حضرات ذی وقار، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اہل بیت دی تطہیر اور پاکیزگی نو بیان کیتا۔ خود نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان اقدس دے اندروں اہل بیت دی پاکیزگی نو بیان کیتا۔ سب تو پہلے نمبر تے اہل بیت دے اندر کون کون لوگ شامل نے، کنہ کنہ لوگاں نو اہل بیت دے اندر محبوب پیغمبر دے کاروالیاں دے اندر شامل کیتا جائے گا۔ اہل بیت دے اندر محبوب کائنات پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چچا جو کلمہ پڑھ کے محبوب پیغمبر تے ایمان لا چکے نے، اہل بیت دے اندر شامل نے۔ نبی صلی اللہ علیہ وسلم دیا پھپھیاں، آپ دی ازواج مطہرات، آپ دیا بیبیاں، آپ دی اولاد، آپ دے نواسے اور نواسیاں، اور بنو ہاشم یعنی ابو طالب دی اولاد جیڑی ہے جنہاں نے کلمہ پڑھ کے اسلام نو قبول کیتا، اللہ پاک نے انہاں نو اہل بیت دے اندر ذکر فرمایا۔ اور اہل بیت دی پاکیزگی اللہ پاک نے قرآن پاک دے اندر کن الفاظ دے نال بیان فرمائی؟ سورۃ الاحزاب آیت نمبر 33 دے اندر اللہ رب العالمین نے اہل بیت دی پاکیزگی نو اس انداز دے نال بیان فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دینے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العالمین فرما دینے، انما یرید اللہ، بے شک اللہ پاک ارادہ کر دینے، اللہ پاک چاند دینے، لیذہبا تاکہ دور فرما دین، عنکم الرجسا ہر قسم دی آلودگی نو، ہر قسم دی گندگی نو، اہل البیت اہل بیت تو ہر قسم دی پاکیزگی، ہر قسم دی صفائی کر دیتی جائے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اور اللہ پاک نے اہل بیت نو نبی صلی اللہ علیہ وسلم دے کاروالیاں نو پاک اور صاف کر دیتا۔ آقا علیہ السلام نے فرمایا قرآن پاک دے دوسرے مقام تے اللہ رب العالمین نے جس وقت قرآن پاک دی آیت کریمہ نو نازل فرمایا، قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ اللہ پاک نے سورۃ الشعراء دے اندر اس بات دا بڑے ہی آسان انداز دے نال ذکر فرمایا۔ اللہ رب العالمین فرما دینے، کل اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو، کائنات دے لوگاں نو دس دیو، اللہ دے پیغمبر جی کائنات دے لوگاں نو کی دسنا ہے۔ اللہ پاک نے سورۃ الشعراء دے اندر اس بات دا تذکرہ فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دینے، لا اسألکم علیہ اجرا،
اللہ دے محبوب پیغمبر نے اعلان فرمایا، اے کائنات دے لوگو، اے امت محمد دے لوگو، لا اسألکم علیہ اجرا، تاڑے تو کسے عمل دے بارے میں کوئی اجر اور کوئی مزدوری نہیں منگدا، الا المودۃ فی القربا، صرف میرے قریبی رشتہ داراں دے نال محبت کرن والے بن جائو۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، نبی صلی اللہ علیہ وسلم دے چچا زاد بھائی نے حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ فرمان لگے، سیدنا عبداللہ بن عباس فرمان دینے، جس وقت اللہ پاک نے آیت نو نازل فرمایا کہ اللہ نے لوگاں دے کولوں کوئی سوال نہیں کیتا، انہاں تے کوئی اجر نہیں منگیا، الا المودۃ فی القربا، صرف قریبی رشتہ داراں دے نال محبت دا حکم دیتا کہ محبوب پیغمبر دے قریبی رشتہ داراں دے نال محبت کیتی جائے۔ آقا علیہ السلام تے جس وقت آیت نازل ہوئے، حضرت عبداللہ بن عباس فرمان دینے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من قرابتنا اولائی الذین وجبت علینا مودتہم، اللہ دے پیغمبر جی اہل بات اور قریبیاں تو کی مراد ہے، الا المودۃ فی القربا، یہ قریبی لوگاں تو مراد کون لوگ نے؟ جنہ تے اللہ پاک نے محبت نو واجب کر دیتا، جنہ دے بارے اللہ پاک نے کائنات دے لوگاں نو قرآن دے اندر آیت بنا کے نازل کرنا پیا، الا المودۃ فی القربا، الا المودۃ فی القربا دے اندر کیڑے لوگ شامل نے؟ کنہ دے نال محبت دا تقاضا امام دا حصہ ہے، کنہ دے نال محبت کرنا لازم اور ضروری بنا دیتا گیا، تے محبوب پیغمبر فرمان دینے، قال علی، پہلے نمبر تے میرے داماد حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے، و فاطمہ تو، اور دوسرے نمبر تے میری لفتے جگر حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نے، اور تیسرے نمبر تے آقا علیہ السلام فرمان دینے، و ابناءہا علیہم السلام، آقا علیہ السلام فرما دینے میرے بیٹے حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما، انہا چار دا ذکر محبوب پیغمبر نے فرمایا، پہلے نمبر تے حضرت علی المرتضی نے، دوسرے نمبر تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نے، چوتھے نمبر تے حضرت حسن بن علی، حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے، انہاں دے نال محبت کرنا انسان دے ایمان دا تقاضا ہے۔ اگر جیڑا بندہ انہاں دے نال محبت نہ کرے، انہاں چار لوگاں دے بارے جدے دل دے اندر بغض ہوئے، ایمان والا نہیں ہو سکدا۔ آئیے سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دینے، صحیح بخاری دے اندر امام بخاری نے اس حدیث نو ذکر فرمایا، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ اپنے نواسیاں دا تذکرہ کر دینے، محبوب پیغمبر دے نواسیاں دا تذکرہ کر دینے، محبوب پیغمبر دے صاحبزادیاں دا تذکرہ کر دینے، فرما دینے آقا علیہ السلام نے فرمایا، الحسن والحسین سید شباب اہل الجنہ، آقا فرما دینے میرے دونوں صاحبزادے حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما، اے دونوں جنت دے نوجوانہ دے سردار ہونگے۔ پھر دوسری حدیث دے اندر میرے محبوب پیغمبر اعلان فرما دینے، آقا علیہ السلام فرما دینے، ہماری حیناتایا من الدنیا، اے دونوں میرے دنیا دے پھولنے۔ آئیے جامعہ ترمذی دے اندر محبوب پیغمبر نے اپنے نواسیاں دا تذکرہ کر دیا ہویا، آقا علیہ السلام فرمان دینے، جامعہ ترمذی دی اندر روایت نکلے، ہازانی ابنایا و ابنا ابنتی اللہ
اللہم انی احبہما فاحبہما واجب من یحبہما۔ آقا علیہ السلام نے اعلان فرما دیتا، محبوب پیغمبر فرما دینے میرے دونوں بیٹے حضرت حسن بن علی، حضرت حسین بن علی و ابنتی، میرے دونوں نواسے حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہما، ان دوراں دا نام لے کے محبوب پیغمبر اعلان کی فرما دینے۔ آقا علیہ السلام دعا فرما دینے، اللہم انی احبہما، اے اللہ میں انہاں دونوں نواسیاں دے نال محبت کرنا، اے اللہ میں حسن بن علی دے نال محبت کرنا، اے اللہ میں حسین بن علی دے نال محبت کرنا، فاحبہما، اے اللہ تمہیں میرے انہاں دونوں نواسیاں دے نال محبت کر، اے اللہ جیڑا بندہ میرے انہاں دونوں نواسیاں دے نال محبت کرے گا، اے اللہ تمہیں انہاں دے نال محبت کرنے والا بن جائیں، جیڑا بندہ میرے نواسیاں دے نال بغض رکھے گا، اے اللہ تیرا غضب تے تیرا قہر بھی انہاں دے اتے نازل ہوئے جیڑے محبوب پیغمبر دے نواسیاں دے نال پیار اور محبت نہیں کر دے۔ آقا علیہ السلام دے دونوں نواسے حضرت حسن بن علی، حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہم، انہاں دے نال محبت کرنا ساڑھے امام دا تقاضا ہے، اور آقا علیہ السلام دی اپنے نواسیاں دے نال محبت کس قدر ہے۔ صحیح بخاری دے اندر روایت نقل ہے کہ محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر منبر تے خطبہ ارشاد فرما رہے نے۔ آقا علیہ السلام مسجد نبوی دے منبر تے کھڑے نے، خطبہ ارشاد فرما رہے نے۔ دوران خطبہ آقا علیہ السلام دے دونوں نواسے حضرت حسن بن علی اور حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہما دونوں مسجد دے دروازے دے اندروں داخل ہوئے۔ امام بخاری لکھ دینے دونوں نے سرخ رنگ دے جوڑے پہنے ہوئے نے، بڑے پیارے اور بڑے خوبصورت لگ رہے نے، ہلے پورا چلنا انہوں نے سکھیا نہیں، بالکل چھوٹی جی عمر دے اندر نے، کدی گر جان دینے کدی کھڑے ہو جان دینے اور محبوب پیغمبر دی طرف دا رخ کر دینے، آقا علیہ السلام دی طرف آنا چاہن دینے، کدی زمین تے گر جان دینے کدی اٹھ جان دینے پھر چل دینے چند قدم۔ نبی صلی اللہ علیہ وسلم یہ سارا منظر منبر تے کھڑے ہو کے دیکھ رہے نے۔ آقا علیہ السلام دے کولو رہا نہ گیا، محبوب پیغمبر نے خطبہ روکیا، خطبہ روک کے آپ منبر تو نیچے اترے، دونوں نواسیاں نو اٹھایا، ایک کندھے دے نال حضرت حسن نو لگایا اور دوسرے کندھے دے نال حضرت حسین نو لگایا، اور محبوب پیغمبر نے دونوں نواسیاں نو اٹھایا اور چل دے مسجد نبوی دے منبر تے آ جاندے نے، اور منبر تے کھڑے ہو کے محبوب پیغمبر نے سورۃ التغابن دی اس آیت کریمہ نو نازل فرمایا۔ آقا علیہ السلام فرما دینے قال صدق اللہ، اللہ پاک نے بالکل سچ کیا، اللہ پاک نے بالکل حق اعلان کیتا، اللہ پاک نے بالکل سچا اعلان کیتا۔ پھر محبوب پیغمبر نے قرآن پاک دی آیت کریمہ نو نازل فرمایا، محبوب پیغمبر نے آیت کریمہ دی تلاوت فرمائی، انما اموالکم و اولادکم فتنۃ۔ آقا علیہ السلام فرما دینے بے شک اللہ پاک نے تاڑے مالا نو تاڑی اولاد نو تاڑے واسطے فتنہ بنا دیتا۔ آقا علیہ السلام فرما لگے اے میرے دونوں نواسے جڑے جنت دے نوجوانہ دے سردار ہونگے، اے میرے دونوں نواسے جڑے دنیا دے اندر اللہ پاک نے میں نو پھول عطا فرمائی نے، اینا دی محبت دے اندر میں نو اپنا خطبہ روکنا پیا، اینا دی محبت دے اندر میں منبر تو نیچے اتریا، دونوں نو اٹھا کے مسجد دے اندر اپنے کندھیاں دے نال لگایا۔ آئی آقا علیہ السلام نے فرمایا جیڑا اپنے بچیاں دے نال محبت نہیں کردا، آقا علیہ السلام فرما دینے میری امت دے اندروں نہیں۔ آقا علیہ السلام نے
جس وقت حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ نو انہاں دے ہونٹاں دے بوسا دیتا، ایک بدو صحابی آئے فرمان لگے اے اللہ دے پیغمبر اسی تے اپنے بچیاں نو کدی بوسا نہیں دیتا۔ محبوب پیغمبر فرمان دے نے جیڑا بندہ اپنے بچیاں نو بوسا نہیں دیندا، محبوب پیغمبر فرمان دے نے او میری امت دے اندروں نہیں، اللہ پاک نے اس دے دل دے اندر رحمت نو ختم کر دیتا۔ اور آقا علیہ السلام اپنے نواسیاں دے نال بچیاں دے نال کس قدر محبت ہوندی۔ آقا علیہ السلام حدیث دی اندر ہوندا ہے عشاء یا مغرب دی نماز ادا کر رہے سن، محبوب پیغمبر اپنے نواسیاں نو نال لے کے مسجد دے اندر آ گئے، اقامت ہو چکی ہے، محبوب پیغمبر نے دونوں نواسیاں نو اپنے کندھیاں دے نال اٹھایا اور مصلی امامت دی طرف آ رہے نے، ایک ایک کندھے دے نال نواسا دوسرے کندھے دے نال۔ جس وقت اقامت ہو گئی محبوب پیغمبر نے صفا سیدھیاں کرائیاں، صفا سیدھیاں کرا کے محبوب پیغمبر نے نواسیاں نو مصلی امامت دے قریب بٹھا دیتا۔ آقا علیہ السلام نے اللہ اکبر کہہ کے نماز عشاء پڑھانا شروع کی تھی۔ جس وقت نماز عشاء شروع کر دیتی، پہلی رکعت پڑھی، پہلی رکعت دے سجدے دے اندر گئے، محبوب پیغمبر دے کندھیاں تے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ چڑھ کے بیٹھ گئے، اتنا لمبا سجدہ کیتا۔ صحابی لکھ دے نے کہ میں سجدے دے اندروں اٹھ کے دیکھیا کہ آقا علیہ السلام دے کندھیاں تے حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہما بیٹھے نے، اور آقا علیہ السلام نے سجدہ لمبا کیتا۔ صحابی فرماندے نے میں نظر ماری، دوبارہ سجدے دے اندر چلا گیا۔ جس وقت نماز مکمل ہوئی صحابہ کرام محبوب پیغمبر دے ارد گرد بیٹھ جاندے نے، آقا علیہ السلام دے آلے دوالے بیٹھ جاندے نے، اور صحابہ کرام فرماندے نے اللہ دے پیغمبر جی، اللہ دے پیغمبر جی نماز دے اندر ایک سجدہ اتنا لمبا کیتا سانو یہ محسوس ہویا کتے تاڑے نال کوئی حادثہ تے پیش نہیں ہو گیا۔ آقا علیہ السلام فرمان لگے اے میرے صحابہ میرے کندھیاں تے جنت دے نوجواناں دا سردار موجود سے، میں سوچیا کہ سواری کر لوے، میں سجدے نو لمبا کر دیتا۔ آئیے قرآن پاک دے اندر اہل بیت دے نال محبت دا تقاضا اللہ پاک نے کس انداز دے نال ذکر فرمایا۔ سورۃ آل عمران دے اندر جس وقت عیسائیاں نے آقا علیہ السلام دے نال مباہلہ کرنا چاہیا، آقا علیہ السلام دے نال دین اسلام دے عیسائیاں نے مناظرہ کرنا چاہیا، اللہ پاک نے حق سچ نو فتح عطا فرمائے، اور اللہ پاک نے سورۃ آل عمران دی آیت نمبر 61 دے اندر اللہ پاک نے نازل فرما دیتا۔ آقا علیہ السلام نو اللہ پاک نے قرآن دے اندر حکم نازل فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ۔ جس وقت مباہلے دا وقت آیا، اس آیت نو آیت مباہلہ بھی کیا جاندہ ہے، آقا علیہ السلام اللہ پاک نے حکم دیتا فَقُلْ اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو، اے محبوب پیغمبر لوگاں دے اندر اعلان کر دیو، انہیں عیسائیاں نو اعلان کر دیو ندعو ابناءنا و ابناءکم، آؤ ایک میدان دے اندر آ جانے آ، تسی اپنے بیٹیاں نو لے کے آ جاؤ، و ابناءکم میں اپنے بیٹیاں نو لے کے میدان دے اندر آ جاواں گا، تسی اپنے بیٹیاں نو لے کے میدان دے اندر آ جاؤ، و نساءنا میں اپنی عورتاں نو لے آواں گا، و نساءکم تسی اپنی عورتاں نو لے کے آ جاؤ، و انفسنا بذات خود میں خود بھی اس میدان دے اندر آ جاواں گا، و انفسکم تسی بھی بذات خود اس میدان دے اندر آ جاؤ، اور مباہلہ کر لینے آ، دعا کر لینے آ کہ جیڑا بندہ جھوٹا ہوئے اللہ پاک اس بندے نو ہلاک کر دیں گے، جیڑا سچا ہے اللہ پاک انہوں بقا عطا فرما دیں گے، جیڑا جھوٹا ہے انہوں اللہ پاک تباہ و برباد فرما دیں گے۔ کہ اللہ پاک نے قرآن پاک کے اندر اعلان فرمایا ثم نبتہل فنجعل لعنت اللہ علی
الکاذبین۔ اللہ پاک فرماندے نے پھر اللہ دے کولو دعا کرنا، التجا کرنا، فَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ اللہ پاک جھوٹیاں تے اپنی لعنت نازل فرمائے۔ عیسائیاں نے دیکھیا کہ محبوب پیغمبر جو بھی بات اپنی زبان دے اندروں نکال دینے ہمیشہ حق اور سچ بیان کر دینے، کدی محبوب پیغمبر نے جھوٹ نہیں بولیا۔ آقا دی زبان دے اندروں جڑا لفظ نکل دائے اللہ پاک اس لفظ نو پورا فرما دین دینے۔ اگر اسی مباہلے دے اندر محبوب پیغمبر دے نال مباہلہ کرن واسطے میدان دے اندر آ گئے، محبوب پیغمبر نے ساڈے واسطے بددعا فرما دیتے، یقیناً اسی ہلاک ہو جاواں گے۔ پھر آقا علیہ السلام دے نال صلح ہو گئے، اور حدیث دے اندر الفاظ کی نقل نے آقا علیہ السلام اس دن جنہ اپنے اہل بیت نو لے کے نال نکلے، آیت مباہلہ والے دن آقا علیہ السلام دے نال حضرت علی بن ابی طالب، آقا علیہ السلام دے داماد سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہما، اور حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما انہاں نو نال لے کے محبوب پیغمبر عیسائیاں دے نال مباہلہ کرن واسطے نکل پئے۔ اسے واسطے آقا علیہ السلام نے اپنے اہل بیت دے نال محبت دا ذکر فرمایا۔ حجۃ الوداع دے موقع تے جس وقت اللہ پاک نے شریعت نو مکمل کر دیتا، قرآن پاک دی آخری آیت کریمہ نو نازل فرما دیتا، اللہ پاک نے قرآن پاک دی آخری آیت الَّيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اللہ پاک نے قرآن پاک دی آخری آیت کو نازل فرما دیتا کہ آج دے دن اللہ پاک نے تاڑے تے دین نو مکمل کر دیتا، اللہ پاک نے شریعت نو مکمل کر دیتا، اللہ پاک نے ہر قسم دیے احکامات نو نازل فرما دیتا۔ جس وقت حجۃ الوداع تو واپس مدینے دا رخ کیتا، ایک چشمے دے قریب کھڑے ہو گئے، پڑاؤ ڈالیا، رات رکے، صحابہ کرام دنو آقا علیہ السلام نے جمع فرمایا۔ آقا علیہ السلام فرمان دے رہے آنا بشرون، آقا فرمان دے نے میں تاڑے ارگا ایک بندہ، میرے اور تاڑے درمیان فرق اتنا ہے، اللہ پاک میرے تے وحی نو نازل فرمان دے نے، اللہ پاک دا فرشتہ وحی لے کے میرے تے آ جاندہ ہے، اللہ پاک نے قرآن پاک میرے سینے تے نازل فرمایا، اور آقا علیہ السلام فرمان دے نے ان قریب اللہ پاک ملک الموت فرشتے نو حکم دے کے بھیجن کے میں اس حکم نو ہی پورا کرنے والا ہوں گا۔ یعنی آقا علیہ السلام نے فرمایا کسے وقت بھی میرا اس دنیا تو وصال دا ٹائم آ سکتا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا اے کائنات دے لوگو دو باتاں دس کے جا رہی ہیں، انہاں دونا باتاں تے عمل کر لیا جے۔ صحابہ کرام فرمان لگے اللہ دے پیغمبر جی اے دو باتاں کیڑیاں نے، اے دو گلاں کیڑیاں نے؟ آقا علیہ السلام فرمان دے نے پہلے نمبر تے اللہ دے قرآن دے احکامات تے عمل کرن والے بن جایا جے، میری سنت نو اپنان والے بن جایا جے۔ آقا علیہ السلام نے کافی دیر صحابہ کرام نو اس بات تے رغبت دلائی کہ قرآن اور حدیث سے عمل کرن والے بن جایا جے۔ پھر آقا علیہ السلام نے فرمایا، آقا فرمان دے نے سننا اہل بیتی، دوسرے نمبر تے میرے کر والے۔ آقا علیہ السلام فرمان دے نے اذکر اللہ فی اہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی۔ آقا علیہ السلام نے فرمایا اے کائنات دے لوگو اللہ دے کولو میرے اہل بیت دے متعلق ڈر جایا جے، میرے اہل بیت دے بارے زبان درازی نہ کریا جے، میرے اہل خانہ دے بارے کوئی زبان دے اندروں ایسی بات نہ نکالیا جے کہ جس دی وجہ تو میری ناراضگی مول لے لو۔ جس بڑا بندہ اہل بیت دے نال محبت نہیں کردا، آقا علیہ السلام دے نال بغض رکھ دائے، جڑا بندہ اہل بیت دے نال بغض رکھ دائے وہ بندہ اللہ دے پیغمبر دے نال بغض رکھ دائے، جڑا بندہ اللہ دے پیغمبر دے نال بغض رکھ دائے وہ اللہ پاک دے نال بغض رکھ دائے، جڑا بندہ اللہ دے نال بغض رکھ دائے اللہ پاک نے اس بندے دا ٹھکانہ جہنم بنا دیتا ہے۔
اہل بیت دے نال محبت ساڈے ایمان دا تقاضا ہے. کسی بھی حالت دے اندر اگر ذرہ برابر اہل بیت دے بارے، محبوب پیغمبر دے صحابہ دے بارے، آقا علیہ الصلوۃ والسلام دے گھر والیاں دے بارے ایک ذرہ برابر اگر ساڈے دل دے اندر وہم آ جائے، ساڈے ایمان دا خطرہ ہے. اور ایسے واسطے میں کیا کرنا کہ میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا. اے جنتی لوگ نے سارے، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا. میرے دل وچ محبت ہے، میرے دل وچ محبت ہے محمد دے کرانے دی. کرا میں ساری عمر نوکری اس آشیانے دی. علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، ورثہ اہل ایمان دا. اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا. صحابہ جان تو پیارے، صحابہ جان تو پیارے، امام المؤمنین نے سارے. جنہ تن من دن سب اپنے دین تو وارے. صحابہ جان تو پیارے، امام المؤمنین نے سارے. جنہ تن من دن سب اپنے دین تو وارے. انہاں دے پیران دی مٹی ہے، انہاں دے پیران دی مٹی ہے سرما میری اکھاں دا. میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا. اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا. واقول قولی ھذا استغفر اللہ علیہ.